तो बिला तखीर अज की महफल के आखिरी खतीब उन्होंने दावत देवांगा कि वो स्टेज पर तशरीफ लैके आउन। हज़रत मौलाना कारी अवैस करनी साहब हाफिज़हुल्लाह ताला और अपने प्यारे और मखसूस अंदाज के नाल लोगों को कुरान और सुन्नत दी बातें बताउन। हज़रत मौलाना कारी अवैस करनी साहब हाफिज़हुल्लाह ताला। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम। सारे साथी बैठ जाओ भी। अब आपसे गुजारिश है कि तशरीफ रखें। सारे भाई साथी संगी तशरीफ रखें। अल्हम्दुलिल्लाहि व कफ़ा व सलामुन अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा। खुसूसन अला सय्यिदिना व मौलाना व हादीना व मुर्शिदिना ومرشدنا محمد المصطفى صلى الله عليه وسلم الذي ما ضل وما وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم.
اللہ الصمد مولا پاک تیری ذات. سارے کہہ دیو سبحان اللہ. بڑے دور دور تے بکھر بکھر کے بیٹھے ہو جی میں رسے ہوندے ہو. ماشاءاللہ ذرا قریب قریب آ جاؤ. اللہ توڑا آنا اس پروگرام دے اندر بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ذرا نیڑے نیڑے آ جاؤ, ذرا قریب ہو جاؤ. اللہ دی رضا واسطے 2-3 قدم ذرا تشریف لے آؤ. میں عرض کیتا اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. واحد لا شریک مولا تیرا اے مقام. جنو اس بات اندر کوئی شک نہیں کہ اللہ دا کوئی شریک نہیں. اچھی دینی کہو سبحان اللہ. اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. ہوا اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ایدہ ترجمہ رزور یا ذرا محبت دا اظہار کیجئے. اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. ہو اللہ وعد مولا تیرا اے مقام کر دی تعریفاں ہے عوام دن رات. وحد لا شریک مولا تیرا اے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام. قہار تے غفار مولا سونے تیرے نام. شکور تے غفور مولا تیری صفات. اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات. نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر. لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا دا ترجمہ. نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا غمسر. میرے مولا علی شان بڑا تیرا در. میرے مولا میرے مولا میرے مولا ساڈے مولا تیرے مولا میرے مولا میرے مولا علی شان بڑا تیرا در. تے اللہ سانو چنگا لگدا ہے تیرا دربار. اللہ سانو چنگا لگدا ہے تیرا دربار. کر دے معاف جیڑے آئے گناہگار. کہہ دیو آمین. یا اللہ تیرے اسی گناہگار بندے تیریاں بندیاں چھوٹے بڑے جوان بڑے تے مرد عورتاں. یا اللہ اس مقام تے قادر میاں رضوان تے شیخ ابو بکر دیگر انہاں رفقادیاں سجائیاں ہویاں اس سجائی المحفل اندر قادر آئے. یا اللہ تیری رضا واسطے آیا تیرے گھر دے اندر امید لے کے آیا کہ اللہ تو سنو معاف کر دے گا.
اللہ چنگا سانو لگدا ہے تیرا دربار کر دے معاف جیڑے آئے گناہگار تے بہانے نال معاف کرے تیری سونی ذات اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں ہے عوام دن رات میرا اللہ پوری دنیا دا والی ہے میرا اللہ تیرا اللہ ساڈا اللہ میرا اللہ پوری دنیا دا والی ہے ہر انسان سونے رب دا سوالی ہے جڑے جڑے صرف اللہ دے درد سوالی اچھی دے نہیں کہو سبحان اللہ سجا ہاتھ چک کے کہہ دیو سبحان اللہ گونج پہ جائے اللہ دی توحید دے اتے اللہ دی توحید دے کلمات سن کر کے امام دادا ہو جائے تے میں عرض کر رہا کہ میرا اللہ پوری دنیا دا والی ہے میرا اللہ پوری دنیا دا والی ہے میرا اللہ پوری دنیا دا والی ہے ہر انسان سونے رب دا سوالی ہے میرا اللہ پوری دنیا دا والی ہے ہر انسان سونے رب دا سوالی ہے تے نکے وڈے سارے اندی نکے وڈے سارے اندی سون دائے بات اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں گئے عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات ان چند جملے نبی علیہ السلام دی نات دے سبحان اللہ میرے بڑے ہی جناب پسندیدہ ترین اشعار ذرا محبت ذوق دے نال سن دے چلے جانا او منو لینا پیرو او منو لینا پیرو اینا شہران دے وچ او دل لگ دائے نبی جی دے پیران دے وچ میاں صاحب نبی پاک دے قدم مبارک کتے مدینہ طیبہ ریاض الجنہ مسجد نبی اندر میں دعا کرنا تسی آمین کہہ دے وہ یا اللہ منو تینو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرمائے منو لینا پیرو منو لینا پیرو اینا شہران دے وچ اور لوگوں آج کوئی لاہور جا رہا ہے کوئی پاک بدم جا رہا ہے کوئی جناب سیون والے جا رہا ہے کوئی جناب راول پنڈی والے جا رہا ہے اتنے پاکستان دے مختلف شہران دے ٹریا پھر دائنا آنا ذرا میری محبت دائزار آنا میری عقیدت دائزار سنیاں چلے جانا کہ منو لینا پیرو اینا شہران دے وچ او منو لینا پیرو اینا شہران دے وچ او دل لگ دائے نبی جی دے پیران دے وچ او منو لینا پیرو اینا شہران دے وچ او دل لگ دائے نبی جی دے پیران دے وچ او دل کر دائے او دل کر دائے میں روزے دے پاس ہوں کہہ دیو نہیں سمجھے رضا بادی سمجھے او دل کر دائے میں روزے دے پاس ہوں اس جنت تو کدی نہ اداس ہوں میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد محبت نال کہہ دیو گونج پہ جائے پیارے نبی دا نام آئے محبت دے ذوق نال نبی پاک دے درود پڑھ دیجئے میں رض کیتا جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ کہ لوگوں میرا منبر تے میرا گھر اے درمیان جتنی جگہ ہے اے اللہ دی جنت دے باغیچیاں وچوں ایک باغیچہ سبحان اللہ اس جنت دے باغیچے دے بارے میں اپنی محبت دا اظہار کر رہا ہے اللہ اکبر کے دل کردا ہے میں روزے دے پاس ہواں او دل کردا ہے میں روزے دے پاس ہواں اس جنت تو کدی نہ اداس ہواں تے لکھیا جاواں تے لکھیا جاواں تے لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ او دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ او دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگنت لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے سامعین گرامی قدر بزرگوں عزیز بھائیوں واجب الاحترام معززات موقرات مکرمات اسلامی ماؤں بہنوں دعا ہے اللہ اپنی خاص رضا رحمت نال آج دی اس عظیم الشان اور فقید المثال اس کانفرنس نو اس محفل پاک نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میاں محمد رضوان صاحب شیخ محمد ابو بکر صاحب اور دیگر انہ دے رفقاء کرام دیاں انہ محنتاں انہ کاوشاں نو اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ دنیا اندر اور آخرت اندر ساڑے واسطے ذریعہ نجات بنائے تو میرے پیارے بھائیوں میرے تو قبل حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی بڑا ہی پیارا بڑا ہی جاندار اور دل نشین خطاب فرما رہے سن یقین جانیے میرا دل چاہ رہا سیگا کہ قاری صاحب بیان کردے چلے جان تے اسی سن دے ہی چلے جائیے نہ قاری صاحب بیان کردے تھکن نہ اسی سن دے سکیے اللہ کریم انہاں دے علم و عمل اندر خطابت اندر اللہ مزید برکتاں عطا فرمائے تو میرے بھائیوں میاں محمد رضوان صاحب نے میرے ذمہ عنوان لگایا ہے قرآن دی عظمت دے حوالے نال آئیے ذرا محبت نال ذوق نال بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا چاہنا کیونکہ میرا انداز ہے کہ میں زیادہ لمبی چوڑی تمہید تو بچتا بچاندہ ہویا ڈائریکٹ اپنی بات دا آغاز کرنے دا عادی ہے ذرا توجہ دی ضرورت ہے انشاءاللہ زیادہ ٹائم نہیں لینا ہے میں 3-4 گھنٹے ٹھیک ہے نا میاں جی شیخ صاحب ٹھیک ہے نا جی اللہ قبول فرمائے تھے کئی بندے پریشان بھی ہو گئے نے پریشان نہیں ہونا انشاءاللہ اللہ دی توفیق دے نال اللہ دی رحمت دے نال میں بڑے ہی جلد انشاءاللہ چند منٹاں دے اندر اپنی بات نو ختم کراں گا تے میں خطبے دے اندر قرآن مجید دی آیت پڑھی ہے اس آیت اندر اللہ نے قرآن مجید دے 2 اوصاف بیان فرمائے نے پہلا قرآن دا وصف ہے کہ قرآن میرے تہاڑے واسطے باعث شفا ہے قرآن کی ہے باعث شفا قرآن دکھاں دا علاج قرآن بیماریاں دا علاج ہے اور دوسرا وصف قرآن دا اس آیت اندر بیان ہویا ہے کہ قرآن اہل ایمان واسطے باعث رحمت ہے
اللہ رب العزت دی طرفوں خاص رحمت دا پیغام لے کر کے میرے تہاڑے واسطے آیا ہے. آئیے ذرا محبت دے نال ذوق نال ذرا سندے چلے جانا. اللہ نے قرآن مجید اندر قرآن دیاں عظمتاں بیان کر دیاں ہویا ہے, قرآن مجید دیاں صفات بیان کر دیاں ہویا ہے. فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. سارے نہیں بولے, ذرا مل کر کے بولیے, آخر تک آواز آنی چاہیے. سبحان اللہ. اللہ دا قرآن, میرے ویر اللہ دا قرآن سن کر کے خوشی دے نال لکھلکا جائیے. چہریاں تے رونق آئے, چہریاں تے بغار آئے, اور زبان دے وچوں سبحان اللہ دی صدا آوے. سارے مل کے کہہ دے وہ سبحان اللہ. اللہ کریم دا قرآن اعلان فرما رہا ہے, فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ کہنے لوگوں میں قرآن نو ایمان والے واسطے باعث شفا بنایا, قرآن نو ایمان والے واسطے باعث رحمت بنایا. سبحان اللہ. قرآن دا ایک اور مقام سن لینا ہے, اپنا ایمان دادا کردیاں چلے جانا ہے. اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور. فرمایا لوگوں تواڈے کول اللہ دی طرفوں ایک نصیحت آ گئی ہے, ایک نصیحت دا پیغام آ گیا ہے, اور تواڈے سینے دیاں بیماریاں دا علاج آ گیا ہے. سینے دیاں بیماریاں واسطے شفا بن کے آ گیا. سبحان اللہ. میرے ویر میں عرض کر رہے ہیں, اللہ دا قرآن باعث شفا ہے, اللہ دا قرآن میرے تیرے دکھاں دا علاج. سبحان اللہ. مگر میرے ویریو کیویں شفاواں ملن گیاں, قرآن دے کلوں دکھاں دا علاج کیویں ہوئے گا؟ کیا قرآن نو گھر وچ غلاف لپیٹ کے خوشبو لا کے اچھی تھان تے رکھ کے ایدے ول ویکھ کے خوش ہوندے رہیے, کیا شفاواں مل جان گیاں؟ بولیے قرآن ویخ ویخ کے گھر وچ رکھن والی قرآن دے شفا ملے گی؟ نہیں ملے گی. دکھاں دا علاج نہیں ہوئے گا. قرآن کولوں شفاواں لین واسطے, قرآن دے ذریعے اپنے دکھاں دا علاج کران واسطے ویریو قرآن پڑھنا پوے گا, قرآن تے عمل کرنا پئے گا, قرآن دیاں تلاوتاں کرنیاں پین گیاں. جدوں قرآن پڑھو گے, صبح قرآن دیاں تلاوتاں کرو گے, اللہ صبح دے ویلے قرآن نو باعث شفا بنائے گا. دوپہر نو قرآن پڑھو گے, اللہ دوپہر نو بھی قرآن باعث شفا بنا دے گا. اگر رات دے حصے اندر قرآن یا تلاوتاں کرو گے تے تاں قرآن دکھاں دا علاج بن جائے گا, تاں قرآن شفا دا پیغام بن جائے گا. سبحان اللہ. محبت نال ذوق نال سندیاں چلے جانا. اللہ دا قرآن کیویں باعث شفا, اللہ دا قرآن کیویں باعث رحمت نا. میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر علیہ السلام دا نام آوے تے محبت نال ذوق نال پیارے نبی تے درود پڑھدیاں چلے جانا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے درود پاک ذرا محبت نال غور نال پڑھدیاں چلے جانا. میں عرض کراں گا کہ خوب نام محمد ہے اے مومنو, خوب نام محمد ہے اے مومنو, جس نے نکتہ بھی رب کو گوارا نہیں ہے. خوب نام محمد ہے اے مومنو,
جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے منہ موڑ لے، جو نبی کی محبت سے منہ پھیر لے، دونوں عالم میں اس کا گزارا نہیں سمجھے؟ بس کریے یہ صاحب بندے ٹھیلے ہو گئے، بندے میاں صاحب کہندے پھر دعا ہی کرا دئیے، بندے دل نہیں کرتا، کیوں بھی سنو دل کرتا جے کہ نہیں؟ جنہاں دل کرتا اچھی دینی ہاتھ کھڑا کرو، ذرا تھوڑے تھوڑے نیڑے آ جاؤ، ذرا قریب قریب آ جاؤ، درمیان جگہ خالی ہے، ذرا آ جاؤ، ذرا محبت نال ذوق نال آ جاؤ ذرا۔ جڑے جڑے چاندے نے ذرا محبت دے نال ذوق دے نال بات جاری رکھی جائے، ذرا محبت نال کہہ دیو سبحان اللہ۔ تو میں عرض کر رہا کہ خوب نام محمد ہے اے مومنو، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے، جو نبی کی محبت سے منہ موڑ لے، دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ خوب نام محمد ہے اے مومنو، ظلم پر ظلم سہ کے یہ بولے بلال، ظلم پر ظلم سہ کے یہ بولے بلال، ظالموں یہ تمہارا غلط ہے خیال، دامن مصطفیٰ کو، دامن مصطفیٰ کو کیسے چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ خوب نام محمد ہے اے مومنو، جس نے نکتہ بھی رب کو گوارا نہیں۔ دیکھو قرآن میں جا بجا مومنو، دیکھو قرآن میں، دیکھو قرآن میں جا بجا مومنو، رب نے کیسے جی ان کو مخاطب کیا، رب نے کیسے جی، رب نے کیسے جی ان کو مخاطب کیا، کبھی یاسین کہا، کبھی طٰہٰ کہا، کبھی یاسین کہا، کبھی طٰہٰ کہا، نام لے کر خدا نے پکارا نہیں۔ خوب نام محمد ہے اے مومنو، جس نے رب، جس نے نکتہ بھی رب کو گوارا نہیں۔ اگلا جملہ بڑا محبت بھرا جملہ، ذرا محبت نال سن کر کے سبحان اللہ دی صدا لگا دینا۔ شاعر کہنا کہ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، نسبت مصطفیٰ، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی جنت نہیں۔ جنو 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 پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت نہیں، جیڑا محمدی نہیں، جیڑا پیارے نبی دے نال اپنی نسبت نہیں جوڑدا، میرے ویریو او دے واسطے جنت نہیں ہے۔ سبحان اللہ۔ نسبت مصطفیٰ بھی، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی جنت نہیں۔ خود خدا نے، خود خدا نے نبی سے یہ فرما دیا، خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ خوب نام محمد ہے مومنو، جس نے نکتہ بھی رب کو گوارا نہیں۔ میں عرض کر رہا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے صحابہ دا ایک قافلہ روان دواں کہنا چل دیاں ایک بستی دے قریب پہنچ کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نے پڑاؤ ڈالے آئے تے میرے محبوب علیہ السلام نے صحابہ سفر دی حالت اندر سفر دے نال تھکاوٹ نال چکنا چورنے نال تے بھوک بھی لگی ہوئی ہے تے کول کھان واسطے کچھ موجود نہیں ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نے ان بستی والیاں کولوں کھانے دا مطالبہ کیتا مہمان نوازیاں دا مطالبہ کیتا کہ او بستی والے ہو اسی تواڈے مہمان لہذا ساڑی مہمان نوازی کی جائے سانو کھان واسطے کھانا پیش کیتا جائے مگر ان بستی والے نے میرے پاک پیغمبر دے صحابہ دیاں مہمان نوازیاں دا انکار کر دیتا گئے پھر بھی پیارے نبی دے صحابہ اس مقام دے پڑاؤ ڈال کر کے بیٹھے رہے تھوڑا جا وقت گزرتا گئے اس بستی والے اپنی طرفوں کچھ لوگ آئے قافلے والے اپنے کو لائے آ کے کہنے نے قافلے والے ہو تو آڈے وچوں کوئی بندہ دم کرنا جاندہ ہے کسے نو دم کرنا آندہ ہے ساڑھے سردار نو کسے موذی جانور نے ڈس لیا ساڑھے سردار نو بڑی تکلیف ہے ساڑھا سردار بڑی تکلیف اندر ہے اسی سارے علاج کر لے معالجے کر لینے پر سردار نو شفاوہ نہیں ہو رہی ہیں سردار دی تکلیف ختم نہیں ہو رہی تھی حضرت ابو سعید خدری کہو رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کر کے انہاں دے نال چلے جاندے نے تے جا کے کہندے نے بستی والے ہو تسی ساڑی مہمان نوازی تو انکار کیتا ہے لہذا میں ہن دم بغیر معاوضے تو نہیں کرنا معاوضہ دیو گے تے میں دم کرانگا الغرض حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حضرت نال 30 بکریاں دا معاوضہ تے پایا ہے کہ تسی ساڑے سردار دا علاج کرنا ہے اے دے بدلے اسی توانو 30 بکریاں عطا کرانگے حضرت فرمان دے معاہدہ تے پہ گیا اور فرمان دینے کہ منو کچھ اور یاد نہیں میرے دل و دماغ اندر قرآن دا کوئی اور حصہ موجود نہیں فرمان دے صرف منو سورۃ الفاتحہ یاد ہے اس وقت میرے دل و دماغ اندر سورۃ الفاتحہ موجود ہے فرمان دے میں پڑھنا شروع کیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و إياك نستعين فرماندے میں سورۃ الفاتحہ پڑھی پڑھتا چلا جا رہا ہے ایک وری تلاوت کی تھی دوسری دفعہ تلاوت کی تھی تیسری مرتبہ فرماندے حتیٰ کہ میں 7 مرتبہ پڑھ کر کے اس سردار دی اس جگہ تے دم کر دیتا ہے جتے کسے موذی جانور نے ڈسیا ہویا ہے فرماندے نالے میں اپنا لعاب بھی لگایا ہے نالے پھونک بھی مار دیتی اللہ کریم نے اپنے پاک کلام قرآن مجید دے برکت دے نال اس سے ویلے سردار دیاں ساریاں تکلیفاں دور فرما دیتیاں اور رضا باتیوں شفاواں ملیاں تے قرآن چو ملیاں قرآن دی تلاوت نال شفاواں ملیاں نے نال ایک ہی میں پیغام دے رہے ہیں فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا لوگوں قرآن باعث شفا قرآن دکھان دا علاج قرآن بیماریاں دا علاج سبحان اللہ میرے ویر بہت سارے واقعات میرے دل و دماغ اندر گردش کر دے پینے نا آج دے دور اندر بھی میرے ویر اگر قرآن دے ذریعے شفا قرآن دے ذریعے علاج کیتا جائے تے یقیناً قرآن آج بھی باعث شفا کہنا مر ضرورت ایک ہے کہ قرآن دیاں تلاوتاں کی دیاں جائیں قرآن نو پڑھیا جائے تے جم کر کے پڑھیا جائے سبحان اللہ کئی مرتبہ
یہ بات میں رضا بیادی سرزمین تے بیان کیتی ہے، خطبات اندر بھی اور دروس اندر بھی بیان کیتی ہے کہ قرآن اللہ نے باقیاتاً باعث شفا بنایا۔ اے چند سال پہلے دی بات ہے کہ میری بیگم دے نال ایک عورت ملاقات کر دی ہے، وہ اپنا واقعہ خود بیان کر دی ہے کہ میں کینیڈا دے اندر مقیم اور میں نو کینسر دی بیماری ہو گئی ہے، اور جناب تمام علاج معالجیاں تو بعد ڈاکٹر نے تجویز کیتا ہے کہ تیرا آپریشن ہوئے گا، کینسر دا آپریشن ہوئے گا۔ کہندی ہے کہ میں ڈاکٹر کو اجازت لئی کہ میں نو چند دن اپنے وطن پاکستان جان دی اجازت دیتی جائے، میں اپنے رشتہ دار عزیز و قارب نال ملاقات کراواں تے پھر آ کر کے آپریشن کروا لانگی۔ ایتھے آئی، کسی نے مشورہ دیتا کہ تو اللہ دے قرآن دی تلاوت کر، پانی قریب رکھ لے، قرآن کھول کے قرآن پڑھنا شروع کر دے، جتنی اللہ توفیق دے وے، جتنی اللہ ہمت عطا کرے، قرآن پڑھتا چلا جا، قرآن دی تلاوت کر دی چلی جا، الف لام میم تو آغاز کر دے، جتنی ہمت ہے قرآن دی تلاوت کر کے پانی دم کر کے او پانی پی لے۔ کہندی میں مسلسل جناب ایک مہینے دے قریب میں قرآن مجید دی تلاوت کر کے پانی تے دم کر کے پانی پیندی رہی۔ ایک مہینے تو بعد واپس کینیڈا دے اندر گئی، میرے دوبارہ سارے ٹیسٹ کیتے گئے تے ٹیسٹاں دے اندر کینسر نام دا نام و نشان کوئی نہیں، کینسر ختم ہو گیا۔ ڈاکٹر حیران ہو گئے کہ اس بیماری دا علاج آپریشن تے سوا کوئی موجود نہیں ہے، کتھوں علاج کرایا؟ تے اور کون کہندی ہے کہ میں علاج کیتا ہے تے اللہ دے قرآن نال علاج کیتا ہے۔ تو میرے بھائیو، آج میاں رضوان صاحب دی اے عظیم الشان فقید المثال کانفرنس تو پیغام لے کر کے جاؤ۔ آج میرے بھائیو، ہر دوسرا بندہ بیماریاں دا شکار ہے، اتے شوگر دی بیماری، اتے بلڈ پریشر دی بیماری، اتے جناب اسی طرح اور جناب کینسر دی بیماری، اور جناب کئی بیماریاں ایسیاں بیماریاں میرے تیرے معاشرے دے اندر آج جنم لے چکیاں نے کہ سابقہ دور دے اندر ان بیماریاں دا نام و نشان موجود نہیں۔ تو بھائیو آؤ علاج کیجئے، اللہ دے قرآن دے ذریعے علاج کیجئے، قرآن دے کلو اپنی بیماریاں دا علاج کیجئے۔ قرآن اعلان کر رہا ہے، اللہ کریم نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ کہ قرآن باعث شفا، قرآن دکھان دا علاج، قرآن بیماریاں دا علاج ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے دوجا میری گفتگو دا موضوع اللہ فرمایا قرآن باعث رحمت ہے، قرآن میرے تیرے واسطے رحمت دا پیغام ہے، قرآن میرے تیرے واسطے اللہ دیاں رحمتاں لے کے آندا ہے۔ لوگوں جس جگہ تے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، جس مقام تے اللہ دے قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے نا، اوتے اللہ دیاں رحمتاں وسدیاں نے نا، اس مقام تے اللہ تبارک و تعالی دیاں رحمتاں دی چل مل ہو جاندی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ نا ذرا توجہ کر دیاں چلے جانا، جس مقام تے قرآن پڑھیا جائے آسمان تو فرشتے زمین تے نازل ہو جاندے نے نا۔ ایک میرے پیغمبر دے صحابی سبحان اللہ جنہاں دا نام حضرت کعب رضی اللہ تعالی عنہ، رات دا وقت رات دی طریقی چاہی ہوئی ہے نا، اپنے جناب گھوڑے دے قریب اپنا مسلح بچایا، نماز پڑھنا شروع کر دینے نے، ان نماز اندر قرآن دیاں تلاوتاں کر دینے۔ سبحان اللہ۔ حضرت قرآن پڑھ دے چلے جاندے نے، قرآن دی رو اندر پہندے چلے جاندے نے نا، اچانک قریب گھوڑا بنیا ہویا، گھوڑا جناب شوخیاں مارن لگ گیا، گھوڑا جناب اچھلن دے کودن لگ جاندہ ہے۔ حضرت میرے پاک پیغمبر دے صحابی قرآن دی تلاوت روک لیندے نے تے گھوڑا بھی رک گیا۔
گھوڑا بھی آرام نال کھڑا ہو گیا فرماندے میں پھر قرآن دیاں تلاوتاں شروع کی دیاں گھوڑا پھر پتکن لگ جاندا گئے گھوڑا پھر اپنیاں جناب اچھلم تے کودن لگ گیا حضرت فرماندے میں پھر تلاوت روک دیتی ہے گھوڑا بھی سکون نال کھڑا ہو گیا تیسری مرتبہ جدو قرآن دیاں تلاوتاں شروع کی دیاں پھر جناب گھوڑا اچھلن لگ جاندا ہے گھوڑا پتکن لگ جاندا ہے حضرت فرماندے میں ڈر گیا کتے گھوڑا میرے قریب بیٹے ستے ہوئے نو اپنے پیران تھلے نہ روم دوے فرماندے میں قرآن دیاں تلاوتاں مکا دیتیاں تلاوت ختم کی دیئے نماز تو فارغ ہویا ہے تے جناب ایمیں میں اچھے اسمان والے اپنیاں نگاہاں اٹھا کے وینا ہے کہ ایک بدلی یا ایک سائبان اے دے اندر جناب روشنیاں جگمگ کر دیاں پہیاں ہے اللہ اکبر اللہ ایک بدلی نما ایک سائبان نما چیز ہے جے دے اندر روشنیاں نے تے او اسمان والے بلند خندی نظر آ رہی ہے سبحان اللہ زمین تو اسمان والے بلند ہوئی ہے حضرت فرماندے میں بڑا خیران ہویا صبح ہوئی میں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آیا ہے ویریو پیارے نبی دا نام سنو تے محبت نال درود پاک پڑھ دے وہ یاد رکھیے جو میرے نبی دا نام سن کر کے درود پاک نہیں پڑھتا ہے واسطے فرشتے بددعاواں کر دینے نا مولانا ترجمانیاں کر دینے کہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے اللہ اکبر ملک نورانی حق انا دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو اللہ نہ بخشے جنت تینو تینا تو رحمت پاوے اور نبی پاک دا نام سن کے درود نہ پڑھنے والے میرے ویریو ذرا غور دے کرو نا اللہ دے فرشتے وہ دے واسطے دعاواں کر رہے ہیں بد دعاواں کر رہے ہیں جو پیارے نبی دا نام سن کر کے پیارے نبی دے درود نہیں پڑھتا وہ دے واسطے بد دعاواں اللہ اکبر اللہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انا دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو تینا تو رحمت پاوے جنت حرام گویا بخیلا تے کیوں کر جنت جاوے اور رضا پاتی ہو نبی پاک دے درود نہ پڑھنے والا بخیل بندہ نبی پاک دے درود نہ پڑھنے والا ایک کنجوس بندہ اللہ نے دیتے جنت حرام کر دیتی استغفر اللہ معاذ اللہ اس کر کے ویرے ہو جدوں دی پیارے نبی دا نام سنو تے پیارے نبی دے محبت نال ذوق نال امام دی تازگی نال نبی پاک دے درود پاک پڑھ دیجئے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جڑے درود پاک پڑھ دے پیارے نبی دا نام سن کر کے جڑے درود پاک پڑھنے والے اینا واسطے فرشتیاں دیاں دعاواں کہ نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون تے سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون اللہ بخشے جنت تینو اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی اللہ دے فرشتے دعاواں کر دینے یا اللہ اے تیرا بندہ تیرے نبی دا نام سن کر کے نبی تے درود پڑھدا پہ آئے یا اللہ اے دے تے رحمت فرمائی تے نال جنت بھی دیوی تے جنت بھی کلی نہیں اللہ اپنے نبی نال انو جنت عطا فرمائی سبحان اللہ اللہ اکبر اللہ
تے دعا منصورن رانی ملکار دعا منصورن رانی ملکار وچ دربار الہی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول میرے پیغمبر دے صحابی آئے اور آ کر کے ساری رات دی بات میرے نبی نو بیان فرمائی، سارا واقعہ رات دا بیان فرمایا تے میرے محبوب علیہ السلام پوچھتے نے اے میرے پیارے صحابی تو جاننا ہے اے جڑی بدلی یا صاحبان جے دے اندر روشنیاں جگمگ کر رہی ہیں اے آسمان دی طرف بلند ہو رہی ہے کیڑی چیز ہے؟ حضرت فرماندے سونے میں نہیں جاندہ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا او میرے پیارے صحابی تو قرآن دیا تلاوتاں کرتا پیاسی آسمان تو اللہ دے فرشتے تیری قرآن دی تلاوت سن واسطے زمین تے آگے سبحان اللہ فرشتیاں دا نزول ہویا قرآن سن واسطے سبحان اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے پیارے صحابی تو قرآن پڑھتا رہنا سی قرآن دیاں تلاوتاں کر دے رہنا سی حتیٰ کہ صبح ہو جاندی تے مدینے دے لوگ فرشتیاں نو اپنیاں اکھاں نال ویکھ لیندے اے میرے ویر اللہ دا قرآن جتے قرآن دیاں تلاوتاں ہون اوتے اللہ دیاں رحمتاں وستیاں نے نال اوتے اسماناں تو بھی رحمتاں ہر اعتبار نال رحمتاں ہی رحمتاں نے نال اے گئی میں اعلان دینا چاہ رہے ہیں فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن رحمت مومنہ واسطے رحمت سبحان اللہ کیویں رحمت لوگو قرآن میرے تیرے واسطے رحمت کیویں رحمت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ رات سون تو پہلے ایت الکرسی دی تلاوت کر لیندہ ہے اللہ کریم اس بندے دے جان مال دیاں حفاظتاں واسطے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دین دینے سبحان اللہ ایت الکرسی پڑھو اللہ دی طرفوں چوکی دار آ جاندے نے آسمانہ تو چوکی دار زمین تے تیریاں حفاظتاں واسطے سبحان اللہ تے کتے میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ رات سون تو پہلے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير سبحان اللہ بے شک اللہ تیرا قرآن بڑا سونا ہے سبحان اللہ اللہ تو آپ کے ایڈا سونا ہوئے گا اللہ تیرا قرآن ایڈا میٹھا اللہ تو آپ کے ایڈا میٹھا ہوئے گا سبحان اللہ میرے ویر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جڑا رات سوم تو پہلے یہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں دی تلاوت کر کے سو جاندہ ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا یہ دو آیتاں دی تلاوت اے دے واسطے کافی ہو جاندیاں نے یہ دو آیتاں کافی کیویں کافی ہو جاندیاں نے جناب امام ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری اندر دے معنی بیان فرمائے نے فرمان دینے نا کہ دو آیتاں کافی ہو جاندیاں نے نا یہ دا مطلب دے معنی ایک ہے نا کہ ایک بندہ ساری رات قرآن دیاں تلاوتاں کردہ گئے تے دوجے پاسے بندہ کلیاں یہ دو آیتاں سورۃ البقرہ دیاں پڑھ لیندہ ہے فرمایا کہ پوری رات دے قیام کرنے دے برابر پوری رات دے قرآن دیاں تلاوتاں کرنے دے دو آیتاں برابر
ایویں بندہ ساری رات قرآن پڑھتا رہا سبحان اللہ، ساری رات تہجد پڑھتا رہا سبحان اللہ، تے کتے ایدہ معنی بیان کیتا گیا کہ بندہ رات پڑھ کے سو گیا، مرضیاں میرے اللہ دیاں، اگر بندہ بیدار نہ ہو سکیا، بندے دی زندگی تمام ہو گئی، بندہ ستیاں ہی ستیاں دنیا تو چلا گیا ہے، تے میرے محبوب دے فرمان دے مطابق انہیں رات دو آیتاں پڑھیاں تے دی نجات واسطے، اے دو آیتاں دی تلاوتی کافی ہے سبحان اللہ۔ اے رحمتاں قرآن دیاں رحمتاں ویریو کیویں ملن گیا، قرآن دیاں تلاوتاں کرم دے نال اے دیاں رحمتاں ملن گیا، کتے میرے محبوب نے فرمایا بندہ ایک وری قل هو اللہ دی تلاوت کرے، اللہ قرآن دے 10 سپاریاں دے برابر تلاوت دا ثواب عطا کر دیندے نے۔ اے رحمتاں قرآن دیا سبحان اللہ۔ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن رحمت ہے، قرآن باعث شفا ہے سبحان اللہ۔ میرے بھائیو میرا دل کردہ کہ ہن دعا ہو جائے، ایک دو فرمائشاں نے، ایک دو اشعار دے بارے دوستاں نے جناب ریکویسٹ کی تھی، یہ اشعاراں دی ریکویسٹ پوری کر کے بات نو ختم کر دینا۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، گل نہیں بنی، آواز نہیں آئی۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا نام سونیا۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا۔ وچ دنیا تے تیرے جیا لال کوئی نہ، وچ دنیا تے تیرے جیا لال کوئی نہ، مٹا شربت تو ود تیرا جام سونیا۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، وچ دنیا تے تیرے جیا لال کوئی نہ، پتیاں گلاب گٹ تیرے رخ سار تھی۔ نبی علیہ السلام دے رخسار اتنے اللہ اکبر تازہ بتازہ، جویں تازہ پھلا گلاب دیاں پتیاں، ایویں میرے پاک پیغمبر علیہ السلام دے گلاب تازہ بتازہ سبحان اللہ، کہ پتیاں گلاب گٹ تیرے رخسار تھی، تیری تشریف ود پھلاں دی بخار سی، تیری تشریف ود پھلاں دی بغار سی، آیا بن کے تو خیر الانعام سونیا۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا۔ والضحیٰ چہرہ لیل زلفاں سغاں دیاں، والضحیٰ چہرہ میاں صاحب، والضحیٰ چہرہ لیل زلفاں سغاں دیاں، سارے جگ نالوں سونا امی عائشہ فرمان دیاں۔ والضحیٰ چہرہ لیل زلفاں سغاں دیاں، سارے جگ نالوں سونا، سارے جگ نالوں سونا امی عائشہ فرمان دیاں، تے سونیاں دا بنیو امام سونیا۔ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا۔ اگلے جملے سن کے تڑپ جانا، بڑے عظمتاں بڑے جملے سبحان اللہ۔ جابر دی خانڈی وچ لب جے تو پا دیویں، شیخ صاحب تاندرے دے بندے دا لکھیا کلام، قاری بشیر احمد عزیزی حفظہ اللہ انہاں دا لکھیا کلام، کہ جابر دی خانڈی وچ لب جے تو پا دیویں، سوا سیر دانے انوغت جے تو لا دیویں، تے کئیاں فوجیاں لئی ہووے کھانا
नाम सोनिया भेजां तेरे ते दरूद ते सलाम सोनिया आया बन के तू रब दा इनाम सोनिया दूजी फरमाइश है कि शीमा दी लोरी दे चंद जुमले सुनो ते फिर दुआ करिए दिन दिए लोरी शीमा झूला जला के दिन दिए लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद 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 फरमा के दिन दी लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के झूला जुलंदी नाले मंगदी दुआवा अल्लाह ए देगी नाम लिख दे मेरी सावा माने जवानी लंबी उम्र पाके दिन दी लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के बैणा जलावन झूले ते वीरे में सज दे बैणा नु वीर किन्ने प्यारे ने लग दे शीमा दा प्यार दसा लोरी सुना के दिन दी लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के केंदी शीमा वीरे मुल नहीं लब दे मिन्नू जो वीर मिलया ए फजल ने रब दे अल्लाह जेड़ियां भैणां कोल वीरे नहीं अपनी रहमत नाल उन्हां भैणां नूं वीरे अता फरमा या अल्लाह जिन्हां कोल बेटे नहीं नेक साले बेटे अता फरमा या अल्लाह जो तेरे बंदे बे औलाद नेक साले बरकत वाली औलाद अता फरमा सुभान अल्लाह खिंचदी ए डोरी वीरा झूले विच पा के दिंदी लोरी शीमा सूरज नूं मात करदा चेहरा मेरे वीर दा सूरज नू मात करदा चेहरा मेरे वीर दा कोई न सामनी दिसदा मेरे बदर मुनीर दा पाई दुहाई शीमा मोहम्मद मोहम्मद फरमा के दिंदी लोरी शीमा झूला जला के जिन्हां दे वीर चढ़ के बैणा प्यारियां जिन्हां दे वीर चढ़ के बैणा प्यारियां जन्नतुल फिरदौस पहुंचे मार उड़ारियां अल्लाह सबर देवी तू रहमत फरमा के दिंदी लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के अगला जुमला दुआया जुमला सुन के आमीन कह देना अल्लाह जेड़ियां बैणा वीरां तो तरसियां अल्लाह जेड़ियां बैणा वीरां तो तरसियां शीमा दी लोरी सुन के अखां ने बरसियां अल्लाह तू वीरे देवी अल्लाह तू वीरे देवी फजल फरमा के आमीन कह दो अल्लाह तू वीरे देनी फजल फरमा के दिंदी लोरी शीमा झूला जला के या रब्बी अब क़िलाना मोहम्मद मोहम्मद फरमा के ये शीमा दी लोरी तेरे इस खातिम सुनाइए बैणा ते वीरां सबना पसंद फरमाइए जे रे जिंदे ते फिर मिलांगे आके ते लोरी हलीमा वाली फिर सुनावांगे।
جی تمام احباب اگے گزارش ہے کہ دعا تو بعد سب بھائی کھانا تناول فرما کے جایا جے. میاں صاحب نے تھوڑی ضیافت کا انتظام کیتا ہے کہ دعا فرما دیں. میاں صاحب فرما رہے نے دعا کرو اللہ صحت تندرستی عطا کیتی رکھے. تو میں کراں گا اللہ میاں صاحب نو ایویں عطا کیتی رکھے تے میاں صاحب ایویں رونقاں لاندے رہن. جی ماشاءاللہ جی یاسین اسلامک سینٹر اور کاشف اسلامک سینٹر اج دا ساڈا پروگرام ماشاءاللہ یوٹیوب تے یاسین اسلامک سینٹر اللہ پاک ساڈے بھائی نو مکمل صحت کاملہ عاجلہ عطا فرمائے. بڑا پیڑا ایکسیڈنٹ ہویا سی پر اللہ نے نوی زندگی عطا فرمائی ہے. اللہ پاک ساڑھے سارے اندھی قدم قدم تے حفاظت فرمائے. اللہ برے نقصانات حوادثات تو اللہ محفوظ فرمائے. اور آج دا مکمل پروگرام تو انہوں یوٹیوب تے یاسین اسلامک سینٹر دے کاشف اسلامک سینٹر تو مل جائے گا. کدے واسطے جی؟ فلسطین واسطے جی ضرور دعا کریں گے. اللہ پاک فلسطین دے مسلمانہ تے مظلوم مسلمانہ تے اللہ اپنی خاص رحمت نازل فرمائے. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولأقربائنا ولأصدقائنا وللمؤمنين والمؤمنات. یا اللہ سی تیرے بڑے گناہگار بندے ہیں. یا اللہ سنو معاف فرما. یا اللہ سڑیاں سارے اندیاں زندگی بردیاں تمام خطاواں غلطیاں تو درگزر فرما. یا اللہ دے اندر کوئی شک نہیں کہ ساڑھے جیسا گناہگار تیرا بندہ کوئی نہیں، مگر اللہ دے اندر بھی کوئی شک نہیں کہ تیرے جیسا بخشنہار کوئی نہیں. یا اللہ ساڑھے برے عملہ والے نہ ویکھیں اپنی رحمت والویک کر کے سنو معاف کر دے. یا اللہ فلسطین دے مظلوم مسلمانان دی مدد فرما. یا اللہ ملک اسرائیل دے یہودیاں نو نیست و نابود فرما. یا اللہ دشمن دے تمام مسئلے نو نکارا بنا دے. یا اللہ پوری دنیا تے جتے جتے مسلمان ظلم دی چکی اندر پس رہا، یا اللہ مسلمانہ دی مدد فرما. یا اللہ غزہ دے مسلمانہ دی مدد فرما. یا اللہ پورے عالم اسلام نو غیرت عطا فرما. یا اللہ مجاہدین دی مدد فرما. یا اللہ تیرے بندے اس وقت تیرے سامنے تیلیاں پلا کے عرضاں کرنے ہیں. یا اللہ تو جب تک زندہ رکھے ہر قسم یا چھوٹیاں بڑیاں بیماریاں تو محفوظ فرما. یا اللہ صحت والی، تندرستی والی، عافیت والی، ایمان والی، نیکی والی زندگی عطا فرما. یا اللہ جتنے ساڑھے پیارے عزیز و قارب دوست احباب فوت ہو کے دنیا تو چلے گئے نے، یا اللہ سب نو معاف کر دے. یا اللہ سارے ہم اپنی رحمتاں دا نزول فرما. یا اللہ جس ویلے اسی دنیا تو آئیے یا اللہ تو سانو بھی معاف کر دے وی. یا اللہ سانو بھی سارے انو فتنہ قبر تے عذاب قبر تے قبر دیاں سختیاں تو محفوظ فرمائی. یا اللہ سڑے سارے تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرما دے. یا اللہ سڑے جتنے پیارے عزیز و قارب دوستا باپ فوتوں کے دنیا تو چلے گئے، یا اللہ سب نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما. یا اللہ راضی ہو جا. یا اللہ اپنی رضا رحمت عطا فرما. یا اللہ میرے بھائی میاں رضوان شیخ ابو بکر نے بڑی محنت نال بڑی محبت دے نال یہ بڑی پیاری محفل سجائی. اللہ انہاں دا محفل سجانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما.
یا اللہ جتنے نہ دے رفقا نہ دے معاونین نے نا یا اللہ سب دے خرچ کیتے دے ایک ایک روپے دے بدلے اللہ انہوں اربوں عطا فرما یا اللہ کھربوں عطا فرما یا اللہ صحت تندرستی والی لمبی زندگی عطا فرما یا اللہ کرم در خیر برکت عطا فرما یا اللہ ہر قسم نے حوادثات تو محفوظ فرما یا اللہ جتنے تیرے بندے بڑی محبت نال بڑے ذوق نال آئے نے بڑے پیار نال سنے آئے یا اللہ میں ٹوٹے پوٹے الفاظ عرض کیتے نے یا اللہ سب دا آنا سب دا سننا میرے الفاظ بیان کرنے یا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما لے یا اللہ دنیا آخرت اندر نجات دا ذریعہ بنا دے یا اللہ راضی ہو یا اللہ اپنی رضا رحمت عطا فرما یا اللہ اج کل خلات ہر بندہ پریشان یا اللہ سب دے کاروبار اندر برکتیں عطا فرما یا اللہ اپنے سارے بندیانوں رزق حلال دی فراوانی عطا فرما یا اللہ پوری زندگی لقمہ حرام تو محفوظ فرما یا اللہ سڑے اٹھیتانو شرف قبولیت عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ساڑے محترم بھائی شیخ بوٹا صاحب داندنیاں والا والے بیمار نے یا اللہ تو اپنے بندے نو صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ اور بھی جتنے تیرے بندے بیمار نے گھر اندر اسپتال اندر زیر علاج نے یا اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جنہاں دے والدین بیمار نے صحت عطا فرما یا اللہ جنہاں دے اور کوئی عزیز و قارب دوست احباب بیمار نے یا اللہ سب نو تندرستی عطا فرما یا اللہ تندرستی والی نعمت نال مالا مال فرما بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي